محرومت محرومت ان میرا سیابی ہوا سیدت النساء پوچھا حسین دے حرام حسین کنو این گرمی چ این دیہاڑو آندے جندہ دل ہوئے مکانتے آج بزرگاں لی ذاکری مکانی سیادہ ہاں جو میں تری مخدومہ کل مسلح تے پن کیا آیا نیت کے ہیں تک قضا نو سی پوچھا حسین دے حرام حسین کنو مڈے پتار وفا نہیں کیتی یا پور یا سمینج کے اجڑی دے تساں خود پرواہ نہیں کی یہ ویلے دا صدقہ توڑی ہے کربلا پہنچی یا پور یا سمینج میں اجڑی دے تساں خود پرواہ نہیں کی میں دیکھنا چاہنا کیرا ماتمی مٹی تے مٹ کے بیٹھے دل اچ قبر حسین نے تے غریب دی غربت دی اگلی سطر تے منہ چو ہے نہیں نکل سیادہ دا جیویں تو کی دیئے پتار تیلے کہیں جان فدا نہیں کی دی جیویں لبھدائی چن کے رات ریت جدا جیویں لبڈائی چن کے میں گن آیا رات ریت جدا بسم اللہ بسم اللہ جوانیاں سلامت ایویں حوصلے نال کیونکہ بانی دی حیثیت چ حکم دیتا نے ساکو آج رج کے حسن دے یتیم دے غربت رجوے آلے ہو نیاز حسین میری زندگی تو قیمتی سطرین ملاقات وقت نصیب چھے یا کوئی نہ اے بزرگان دی امانتین وصول کرے سو کربلا دے جتنے شہیدن انچ وحد حسن دے یتیم قاسم میں جہندے قاتل کو حسین گول کے مارے بسم اللہ کیا سوچیں دے بیٹھے ہو میں اچانک سامنے آئے تو حسین مارے نا بابا بابا مرحوم پڑھدراندہ قلب لشکری حسین گول کے مارے قریب حقل ماری او کہہ رہے جائے میرے حسن دے یتیم تو زین چھڑوائی بلا تشبیح مرے دکھائے خوف ہی چاکے ڈر کے این ملاؤن اپنے آپ کو مٹی تے سمائے اتنا دیکھ کیا دے
اکبر دے قاتل کو تک کچھ نہیں بھی آکھا غریب ٹھڈا صاحب ہر کیا دا ظالمہ اون ہیک گھر برباد کیتے تین ڈو چکیتن جرے ویلے دی زین چھڑوئیے میں غریب دی دھی ٹکڑا کل بیٹھنے ایک ٹکڑا چیندی اکھی نال لیندی ہے وین ہکو کریں دی ہے بابے تیڈو تو رہے تائیں اگھاں چٹو رہے بسم اللہ بسم اللہ ہاں جی بسم اللہ کریں نہ سوچا کر جو کہیں ہکتے مک ویسی کہیں ہکتے مکنی ہوں دی جرہ 40 سال رات رنے ہوں دیتے تمام تھی گئی باوضو کھنا سامنے ہیں حسین دی قبر ڈوائیں ہاتھ تھیں چھڑا حسین کو پیار آئی نا بابا اے او سیدے اساں تساں جیندی ریت ہیں قائم کوئی نہ نال بڑی محبت ہے ہاں میں دلیل لے ساں بسم اللہ جنہ سرکار دا ظہور تھی سی نا خیر نال تھی تے جلدی تھی بیچ سرکار چون چون کے بدلے گنسن لوگ آپس اچھ کیا سرئی شروع کرے سن حال کربلا دے 72 دا بدلہ پورا نہیں تھیا کعبے دی دیوار نلا کے سید رت روسی دیکھ کے فرمیسی حالے تو میں چند فنار کیتن اللہ دی پوری کائنات میں دشمنان اسلام دی فنار چکراں اے اون ہک بوٹ دے تسمیں دے مل نہیں جیرا میرا ڈاڈے قاسم دا کربلا دے میدان اترٹ رہا ہون جرے یتیم نواز بن کے آئے بیٹھے انصاف نہ ڈسائے جن دے تسمیں دا مل پوری کائنات کوئی نہیں پا سکتی او گھوڑاں دے سنبھان دے ڈادا ہے حضرت امام حسین ان بزرگاں لی ذاکری ڈاویں دی رات کو 4 حصہ تقسیم کیتے پہلا حصہ صحابیاں نال گزارس دوجا حصہ پرددار بیبیاں نال گزارس ہر بیبی دے خیمے ویندہا تے بیبیاں دے حوصلے بلند کریں دہا باروں فوجن تو اڈے نال چھوٹے چھوٹے بار تریجا حصہ اللہ دی عبادت اچھ چوتھا تے آخری حصہ آد دی بھائی وال بھیننا 4 حصے گزار کے قسمت بیوہ بھر جائی دے خیمہ نالو گزارس آکے کیرا منظر ڈٹاس قاسم دی ماں قاسم دا سار جھولی پئی بیٹھی مو چم کے آدھی اکبر آلے ماں کولو ہے تڑی لاش خیمان دے اندر حوصلہ تڑے کربلا دی ماں قاسم آدھے اماں کھیر بخیش بی بی آدھی ہوں علی بخشے زان جڑا لاش دیکھ ہاتھ بان کے آدھے اماں خوش نصیب ماں ہونی ہیں جنہاں دے بچنا دیاں لاش ہونی ہیں علی میڈی لاش نہیں ہونی میڈی گڑڑی باد کے ہونی ہیں جڑے یتیم نواز جرے حسن دے یتیم دے مکانی بن کے آئے بیٹھے بی بی آدھی مات دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی میں کچھ آٹے سن وچ
او وقت بھی آئے وڈی اول گھدی ہک میڈا بچڑا یان جوان تھیاں یا تے وہ مرضی مالک دی تڑے سیرے دیکھن کی دے بچنا ماں مرویزیا بسم اللہ بسم اللہ بھین تے بھرا دا بڑا مطمئن جیاں نوکران قاسم آدھے اماں تو ہون پیا دیئے توڑے کو لزاداری دا مستقبل محفوظ ہے توڑے بچے مکانی شریک ہیں ماں پیو کو نصیب ہو مدے چاچے غریب کوئی تریجا دیئے مدے ہاتھ ناب کے کلیاں جائیں تے گھنویں مدے گالیچ بائیں پا کے آدھے قاسم بھاویں دکھ ویڑ گئے مدی حسرت میں تکو بنرا بنے سیدہ دے بنری کنے اللہ کے مدینے والوں آنج توڑے کوئی تغریب دائی باچ ونجو دکھ آئے نیماتے جگ تو وکھرے ایک اچھی دی پرانی ذاکری میں کو کئی نہیں ڈس دی بھاندی میں اون دریا وچ لڑیاں بچڑا جن دی تانگ نظر نہیں بی بی آدھی تائیں جے پتار جوان دی موت دس کہری ماں کو باندی مدی تائیں وزواب آکھی نبزی تے حسین باجو نہیں بسم اللہ ساریاں بیبیاں دے حوصلے بلند رہے کہ خوش ودا بیوہ بھر جائی دی کوک حسین دا ہاں ہلا دیتے اگاں نہیں گیا سیدھا بھین دے خیمے آگ کے رونے کیوں رونے بی بی آدھی کہر وائی اماں دی جائی میرے دلی چھسراتے میں قاسم کو سہرہ پہنا بھاویں ہک لازے دئیو بی بی آدھی بھتریجے دی شادی کریں روندہ کیوں ہے بھاویں بھرا یاد آئی مولا توڑے بھراوان دے جوڑ سلامت رکھے اماں دی جائی اے جائیں اوکھے ویلے بھرائی نہیں بھول دے تیری چادر دی قسم بھرا کو نہیں روندہ میں کو حسرت پہی روئیں دی میں حسرت سنا کے انہاں ہتھاں دی زیارت کرے سن جنہاں ہتھاں دی لکیریں چماتا ملیاں لکیریں موجود ہیں کیری حسرت اماں دی جائی جی میں قاسم کو سیرہ پیا پہنا آج میڈا پہلا باخت ہوئے علم جنت کھانے منگوائیاں کربلا اچ میں ڈاڈا غریب بی بی آدھیا غریب نہ سڑا دیتے پترے تے سامان میں دے زملا ڈاج میں دے لیا وری میں دے لیا سونے چاندی دے زیور میں دے لیا بی بی آدھیا سونے چاندی دے موک گئے دیگر لے مدر لے جب بی بی آدھیا سونے چاندی دے موک گئے مدر لے جب سیال آلے بہن سامان دی جامن پئیں تو سامان تیار کر میں یتیم دا صحابیاں اگت پڑیاں ماں حسین تو رہے ہن بہن رون لگ پئی اماں دی جائی تو کیوں رونی ایناں دے حصے دا بہن جنہاں دا جائیداد ہی تھوڑا مکانی چاہد حصے بی بی آدھی ہے میں کوئی حسرت پئی روئیں دیئے دھیتے پترے تے سامان دی زامن پئیاں پترے تیاں شادیاں دے سگن ہونن
سگنے مہندی ہوندی ہے مہندی طلب بولی پانی کتھوں گلا ماتمی نال سید دی گل ہے سید آدھے پانی تے کو بولنا پوس اجو وانج بیٹھی ایک خیمے وچ بی بی جوڑ کے سکال نمانی آکھن لگیے دعا اکھیاں کوں بی بی آلیہ درد رجڑ بی بی آلیہ لاغن گھوڑا تُسا واسفاوا میں کوں آج ویلڑی دے پانی او میں دی بنرے کاظم کوں آج لین دیئے پھوپی اے ہون رونے ہو جی میں توڑے تے آتا ہے بڑے حوصلے نال حالے تو انہاں دے حصے دبائنے پانی دا پیالہ بھریس دریاد آئی فراد آئی بولو جی جرے پچھلے بیٹھے ہو فراد دا پانی آئی اشارہ کر چھوڑو نا بابا صدقے تواری معرفت کو سلام اکھین دی منت بے اولاد بھین دے خیمے آئی ایکن یتیم دی مہندی بنا بی بی آدھی ہے کتوں گولائیں معصومہ کتا نہیں لبدا ہائے دریادہ نہیں یہ حسرت آئی اکھیں دی محنت کی تھی تو مہندی بنا میں یتیم دے کانڈے پھیریاں یہ میں بڑھڑی دائی نال سن دی کھڑی گئی آدھی رکوان ایک کام کمیاں دے میں آپ کرے ساں میرے بزرگ بیٹھے اجو ہر خیمے دائی فضا اتے ودی کانڈاں پھیرے آدھی جلدی آؤ تساں دیر نہ لاؤ آج حسن رضا دے ویڑے بی بیاں پوچھ دین کی جلدی آدھی جوڑ کے بنرا قاسم کوں آج چاچا پائندہ سسیرے سمن سگن ہن ابن حسن دے ذرا جلدی آؤ اے سگن ہے انہاں دے حصے دا تو میں مکانی سیداں میں سوال انہاں مغموم چہرہ تے کرے ساں تڑیاں وسدیاں لڑدیاں اکھاں کو ہی گل پوچھتاں انصاف نال دسے جداں کانڈے پھر ونجن اے بی بیاں خالی ہاتھ ٹر دیں کیسے چاہ کے ویلاں اتنی سخت گرمی کہیں قضادار دا خلوص نال ٹھڈا ساہ نکلے نا پاند بوئیں سواب بیہل قبر تک ویسی میرا بزرگ پردران دا شیعو کہیں ویل کو پینگے جو چاہے کہیں ویل کو انگل نہ پائیے حکمائے جن دی کوفے تو دی دے آدھی ہو آمد لالا دی جوڑی بچی اللہ مان بھائی اے ہائی شادی کاسے میں ماں دے خیمے سامنے آئے ماں انتے منہ چکیتے انہوں آئے ماں انتے منہ چکیتے چاروں طرفوں کاسے میں پھر دائے تے ماں ہی نہیں ڈٹھا آسمان دو دیکھ کیا دے میڈا اللہ سچا دے انشاءاللہ یتیم ہی کوئی نہ ہو قاسم یہ کیوں جن گل کیتی گئی 3 سالان دا ہیں تو یتیم تھیوں میں یتیمی نہیں بجھن دیتی آج کی میں یتیمی یاد آئی گئی او دیکھ اکبر دی ماں اکبر دے خون نال وال سرخ کی تھی بیٹھی ہے وعدہ بھول گئی ہیں
اکبر تو پہلے تیری لاش آوے اما میں کن ونیا تو آڈو آنا دے دینا ہو کانڈ چکریں دے ہو چاچے دو وینا ہکا گل کریں دے قاسم ہک بے تجھو ڈھیر ابالے ہو تو آڈیاں لاشاں تو میں چیساں تے میری لاش روندہ ہویا کربلا دے ٹبان تے چڑھے ماں ہک تعویز بدہاس قاسم جڑا مشکل آسی نا یہ حرکت کرے سی کھول کے پڑھیں مشکل آسان تعویز حرکت کی تھی کھولس پڑھس بوسا دیتس ہاں اللہ کے ابالے قدم چاکے چاچے دے کول آکے پیران تھے ہاتھ رکھ کیا دے ہونی اجازت نہ دے سی قاسم ماں کل کوئی وڈی سفارش گول ہیں وڈے بھرا دا خطی غریب تلیاں ٹیک کے اٹھے مدت دے بعد حسن دیاں لکھیاں ہوئیاں تحریراں تے غریب دی نگاہ پئی مدینے دے مو کر کیا دے حسن تیری امامت دی قسمیں تیریاں لکھیاں ہوئیاں تحریراں تے تیرے بھرا دی نگاہ نہ پوندی اکبر دے بعد میں کو ڈسدہ کچھ نہ اتھائیں ایک دفعہ حوصلہ کرے ایک دفعہ ایک حوصلہ دیو ایک دفعہ حوصلہ ایک دفعہ حوصلہ ایک دفعہ حوصلہ اے 3:17 لکھی ہوئی ہیں پہلیاں 2:17 دا ثواب میرے بزرگ دی قبر تک ویسی تریجی آخری تے اوکھی 70 مولا سفر بے خطر فرماوے میرے مان میرے وڈے بھرا حاجی غیور صابر جنہاں دا آخرت میں سکت ہوئی تا لکھا ہویا ماتم ملوینی کرے ساں تریجی 70 انہاں دی پہلی 70 تے لکھا ہویا آئی حسین میرے پتر کو بنرا ضرور بنائے بھاویں ایک لازے دئی ہوئے دوجی 70 اکبر دی جاگیرچ میرے بچڑے کوئی بولو نا قبر دی جا دیویں ہون میرا ہاں ڈکسی کہیں آزادار مٹی تے مٹ کے بہ کے اگلی 70 تے چھڑی ہائی نکی تھی تلے نوٹ چ لکھا ہویا حسین جھار دی تنگی ہوئی تا میرا بچڑا کٹھا تھی سمسی نہ مجسم سمسی نہ ڈھیر جھار دی لوڑ پوسا ہائے کروں ہیں دین دے ہو اجازت ہون توڑے حصے دے میں قاسم وان ماک واک تکوں بنرا بناوے چاچے جائی دے خیمے گھن ونجے شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا تو تا جیویں جگتے چاچا تیڑا جیندہ ودائے ایک تائیں بچڑے دی تگتے میں کو ویر حسنہ یاد ویندے جدن دید پوندی تری پاگتے ہن کیویں اجازت تک موت دیوان تری ماں دے آکھے خوش تھیندہ ہویا تھوڑا جی آواز بدھا میں بھئی ماں کو لے اماں مبارک بی بی آدھی اکبر والا ہے ناما جر میدان وینے نکڑائی نہیں والدے اماں تڑے دل دی عزرات آئی تڑے بچڑے کو موت دی اجازت مل گئی ہے حوصلہ دیکھے مالا بی بی آدھی اجازت مل گئی آئی میں دو کیوں آئے اکبر دو کیوں نہیں گی اما چاچے امام دا حکم ہے وان ماک واک تکو چاچے جائی دے خیمیں گھنو بی بی آدھی قاسم پانچ امامہ نال میڈا ڈریکٹ رشتے چیویں تو گھن کے بارویں تک میں سارا دی ماں
راجہ امامت سمجھ گئیاں تڑے چاچے امام دی میں مردی ہے ونج بنری کول حق مار بخشوا نال موت دی اجازت منگا سے مالے اماں میں کچھ شرم آندی ہے او میں چاچے جائینے آلالہ کیوے نال موت دی اجازت کیوے منگا صدقے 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 کرا ماتم دی تیاری جرے یتیم نواز بن کے آئے بیٹھے ہو بی بی آدھی ظلم نال وینیاں دوائیں ٹور پائن ماں پت ٹور پائن آکے دیکھیں اکبر دی بھین دی کیری حالت مٹی تے بے کے سار دیوال کھول کے اکبر دی جوانی دے ماتم بیٹھی کر بی بی آدھی قاسم رکوان اگے میری نو بھرا دی جوانی قرون دی بیٹھی ہے متتے دے سیرے دیکھ کے مارون رجوے آلے او قاسم کانڈ پچھو روندہ کھڑے میری سین نوہن دے سامنے مٹی تھیا بیٹھی گلیچ میں پہ آکے آدھی ہے دکھیا تو اڈے اکبر دے وڈے ارمانن آدھی اممہ آپ انصاف نال ڈاس جنہ بہنہ دے اکبر جویر ٹورونیے نونہ دا جیون کوڑے بی بی آدھی من گئیاں تو اڈا بڑا نقصان ہوئے حسین دی دھی تو ساؤں جڑ گئے ہو اے جائیں اوکھے ویلے اگر در تے کوئی سوالی آوے اکو خالی تنولے آدھی اممہ میڈا دیکھ میں حسین دی دھیاں لاکھ اکبر جائیں برات ٹورونین میں سوالی کو خالی نولے بی بی آدھی من ونین میں پنہ نہیں آدھی حکم کا تیرے حلقے دے ماتمی بیٹھے ہو بی بی آدھی بات اچ کرے زامے کو ماں سمجھے نہیں ہے منت لا ذرا پچھان دے رجایا لے ہو بنری ڈٹا ہے بنرا روندہ کھڑا ہے آدھی اممہ لٹی مائیں روندہ اے ہے ایتے کول پوچھ کیوں روندہ ہے آدھی حق مار بخشاوان ہے بی بی آدھی بخشی بیٹھ موت دی جالیت حسین دی آدھی زندگی نال پیار نہیں دیتی بیٹھیاں میری سین اٹھی جان لگی حسین دی تڑی بڑی مہربانی ناما کوئی مہربانی نہیں میں تڑیاں دو منی ہیں تو میری حکامان میڈا میں دیا ہاتھ بچڑے تے ہاتھ چڑے ایک آنکھ میں کوئی کہہ رہا تے کھڑائی جلے او جیندہ نہ پہ کر رہے ونجے او جیندہ نہ ساورا رہے او اجڑیاں کی نہ ونجنا ہے بان نہیں گئی کربلا جذبات تے قابو ماتم علی وین میں ہن کرنن سین جعفر و جماع اپنی کتاب مجالس المنتظرین اچھ لکھا ہے ہن ماتم علی وین کربلا دے میدان اچھ 9 ماوین جنہ بچنا دی جنگ کھڑ کے ڈٹھی جیری ماں دا پتر میدان ونیا ماں در تے کھڑ کے جنگ دے دی گئی بیاں اجڑیاں ماما مٹی تے بے کے ماں دا موں دے دیاں جڑا ماں دا موں لے ونیا سمجھ ویندیاں نہیں دا بچڑا لہ گیا جرے ماتم تے جڑ گئے ہو ماں دا موں نہیں لتھا قاسم دی ماں سار ساڑ کے ٹور پئی فضا دیا کن پئی وینیوں قاسم دی ماں آدھیا بی بیاں جلان کر آج تو بعد میں کو قاسم دی ماں کر کے کوئی نہ چھڑے آدھیا تو سونے پتر دی ماں ہے بی بی آدھیا نروہ میرے بچڑے وفا نہیں کی دی وفا کرے اکبر تو ڈھیر وزنی تنا اکبر دی لاش گھنائے میرے بچڑے دی کیوں نہیں گھنایا سیادہ دے نروہ جی میں چانن دی ہی میں گھنایا ماں تے ہتھے گنڈڑی ہے ایک ٹکڑا چین دیا کھینا لین دیا راک چھڑیں دیا فضا دیا کیا گلیں دیا دیا بیٹھی بارک گلیں دیا چہرے دے مو پوتر ادا چمیں دی حامی او میں کو نہیں لبدا
نیاز حسین بہ کے، نیاز حسین بہ کے، نیاز حسین بہ کے تھوڑا دیا مائک دا آواز دے میں کو نہیں لبدا ہاتھ گانے والا کیڈا ظلم کما گئے شامی وانج آکھو میڈی نہو جڑی کو تھیوے وارث نال دیا کے دیکھے کیری حالت ہے حسین دی دھی اندھارے چھات ودی جرا روندہ بیٹھا ہے روندے بندے دا ہاتھ سارتے آوے جرے میں وین کرن جرا نہیں روندہ بیٹھا ہے کرے سی ادھی حسین دی دھی آ وارث دی مکان جھل اماں ایک تا بابے کو آکھ بہر ونجے میں کو بابے تو شرم آلیے دوجہ ماں دھی کو اتنا تڈاس اے لاشاں تے وین کینے کریں جرا زنجیر دا نے ایک دفعہ ہاتھ چاوے چوے ہتھاں دا واسطہ ہی ہاتھ سارتے آوے بن رہی ہے یہ وارث دی لاش تے رو کیا دیئے اٹھی جاگوے شیریاں والے کوئی خیر دی خبر زناوے تڑے سہرے خاک چرا لگائے تونے گانا واپس لا ایویں نہیں اے محابہ اے یک جہتی اے بیٹھین ماتمی کریں دیاں بیٹھین انہیں نہیں پتہ لگدا جو امیر دی کون نہیں پتہ لگدا جو غریب دی کون بن رہی چار حقلہ ماری ہیں بن رہے کوئی جواب نہیں دیتا پنجویں یا جہی حقل ماری ہے جو ہر ٹکڑے لپائے کی دیئے فارے دا ٹکڑان دے کیا دیئے تو امیر دا پتر ہے جاگتا سی تے کو ملن غریب دی دی آئی میڈے پہ کے ساورے مارے گئے تے کو ملن پھراوا اچھا چلو میں اگلا وین ہی کریں نا اے وین بن رہی دہائی کنا ماتم کیتا ہے کنا چوے ہاتھ روکن جرا اگلا وین ہے او بن رہے دی بھین کیتا ہے اتنا ماتم کیتا ہے پتہ نہیں تو کتنا کرے سے چہرے دا رنگ تبدیل بن رہی آدھی ہے بھین لٹی مائیاں وارث میرا مویا ہے تو کیوں رونی تیڑا کیرہ نقصان جڑا کھس کیرہ نقصان میڈی سین سجا ہاتھ پاکر دے سار تیرا کیا دیا میڈا نقصان سون تیڑے ویر دی نسالی چون لاکھ تھی سینے میڈے ویر دی نسالتا موک گئی ایکو لانڈا دیکھ کے گھوڑے تو ہندی مادی کمرتا جب تک ہے زمانے میں حق و باطل کا فسانہ سادات کی غربت کو نہ بھولے گا زمانہ بسم اللہ یا علی مدد بسم اللہ سامعین کرام موالیان حیدر قرار اچھا ٹھیک ہے سامعین کرام ٹھیک ہے یہ موبائل آپ کا ہے بسم اللہ اپنی نشستوں پہ تشریف رکھیں مدح خان آل محمد